اور حضرت مولانا رانا محمد صادق عتیق صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث سٹی گجرانوالا، دعا کرو اللہ انہوں نے صحت عطا فرمائے، اللہ لمبی عمر عطا فرمائے۔ اور جدو وجہ چاہتے ہیں نا مولانا فقیر اللہ مجاہد صاحب تے پتہ کی کہندے نے، اللہ میں تیری نظر انتخاب تو قربان جاواں، تیری نظر انتخاب ابو بکر تے پئی تو صدیق بنا دیتا، تیری نظر انتخاب عمر تے پئی تو فاروق اعظم بنا دیتا رضی اللہ تعالیٰ عنہ، تیری نظر انتخاب عثمان تے پئی تو ذوالنورین بنا دیتا رضی اللہ تعالیٰ عنہ، تیری نظر انتخاب علی المرتضیٰ تے پئی تو حیدر کرار بنا دیتا رضی اللہ تعالیٰ عنہ، تیری نظر انتخاب عبداللہ بن عباس تے پئی تو مفسر قرآن بنا دیتا، تیری نظر انتخاب حضرت ابو ہریرہ تے پئی تو حافظ الحدیث بنا دیتا، تیری نظر انتخاب ساڈے تے پئی سانو اہل حدیث بنا دیتا، تیری نظر انتخاب علامہ احسان تے پئی تو مدینے دے اندر دفن کروا دیتا۔ اس واسطے